کتاب دے اندر آندا اس پادری دا غلام دوڑدا حضرت ابو بکر صدیق دے کول آیا تے آواز دے کے پوچھدا جان والیا تیرا نام کی ہے؟ آ فرمان لگے منو لوکی ابو بکر صدیق آنکھ دینے میری ماں نے میرا نام عبداللہ رکھے آئے پادری کہنے لگا جا پوچھ کے کتھوں آئے او غلام دوڑ دا ابو بکر صدیق دے کول آیا آ کے پوچھ دا جان والیا میرا پادری پوچھ دا کتھوں آئے آ فرمان لگے میں مکے دے وچوں آیا واؤ پادری کہنے لگا جا پوچھ کے او مکہ جرا دو پہاڑاں دے درمیان آپ نے فرمایا ہاں میں اسے مکے دے وچوں آیا واؤ کہنے لگا جا پوچھ کے کتھے چلے آئے آ فرمان لگے ملک شام تجارت کرن واسطے جا رہے واؤ پادری کہنے لگا جا انہوں پکڑ کے میرے کو لے کے آ جاؤ او دا غلام حضرت ابو بکر صدیق دے کو لایا آ کے کہنے لگا تینوں میرا پادری پیا بلاندا تینوں میرا مالک پیا بلاندا حضرت ابو بکر صدیق ترے ترے اس گرجے دے اندر آ گئے اس پادری نے سیدنا صدیق اکبر دا اٹھ کے استقبال کیتا پوچھ دا تیرا نام کی ہے؟ آپ نے فرمایا میرا نام ابو بکر صدیق ہے پوچھ دا کتھوں دے رہن والا ہے؟ آپ فرمان لگے میں مکے دے رہن والا ہوں پوچھ دا کتھے چلے آئے؟ فرمان دے ملک شام تجارت واسطے جا رہا ہوں کتاب دے اندر آندا اس پادری نے اپنے پرانے جے صندوق وچوں ایک پرانی جی کتاب نکال لئی اس کتاب نو ابو بکر صدیق دے سامنے کھولے آؤ ایک بڑی کتاب وال ویکھ دے ایک بڑی ابو بکر صدیق دے چہرے وال ویکھ دے ایک بڑی کتاب وال ویکھ دے ایک بڑی صدیق اکبر وال ویکھ دے کہن لگا تو تے مینوں اوہی لگنا ہے آ فرمان لگے دس کون لگنا وا کہن لگا ابو بکر ذرا اپنے پیڑ چو کپڑا ہٹا دے آ فرمان لگے میں تے رات گزارن آیا وا تو میرے کولو اتنیاں نشانیاں کیوں پیا ویکھنا ہے کہن لگا ابو بکر تینوں تیرے رب دا واسطہ ایک باری اپنے پیڑ چو کپڑا ہٹا دے حضرت ابو بکر صدیق نے اپنے پیڑ چو کپڑا ہٹایا انہیں ابو بکر دے پیڑ چے تل دا نشان ویکھیا اس پادری دیاں چیخاں نکل گئیاں ابو بکر صدیق دے سامنے روندا ہے نالے کہندا اے ابو بکر صدیق کدی تو جھوٹ نہیں بولیا اج مینوں سچی دسی تیرا یار کوئی محمد بھی ہے یا رسول اللہ جنہاں نو ساریاں تو پہلا تسی اپنے مسلح تے کھلار دیں یا رسول اللہ جنہ سارا کچھ ہی تہاڈے اتو قربان کر دیتا تے میرے بابا حضرت ابو بکر صدیق دیاں نیکیاں کدھر گئیاں جے عمر دیاں آسمان دے تاریاں دے برابر نے میرے نبی نے جڑا حضرت ابو بکر صدیق نو مقام عطا فرمایا میرے نبی نے جڑی شان حضرت ابو بکر صدیق نو عطا فرمائی میرے نبی نے فرمایا اے عائشہ عمر دیاں ساریاں نیکیاں ایک پاسے پر ابو بکر دی غار ثور والی نیکی ایک پاسے عمر دیاں ساریاں نیکیاں ایک پاسے ابو بکر صدیق دی غار ثور والی نیکی ایک پاسے عرض کیتی بابا او غار ثور والی نیکی کی ہے میرے نبی نے فرمایا کہ ابو بکر نے مصطفیٰ دا سر اپنی گودی چ رکھ کے مصطفیٰ دی دید کی تھی مصطفیٰ دے واسطے اپنی ایڈی چ سب کلو ڈنگ کھادے نے مصطفیٰ واسطے اپنی جان ابو بکر صدیق نے دا لگائیے میرے نبی نے فرمایا عمر دیاں ساڑیاں نیکیاں ایک پاسے تے ابو بکر صدیق دی نیکی ایک پاسے تائیوں تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک دن حضرت ابو بکر صدیق دی بارگاہ دے اندر عرض کیتی اے ابو بکر تسی میریاں ساڑیاں نیکیاں لے لو پر جیری غار والی نیکی ہے کدی عمر فاروق نو عطا کر دیو نا اور جیری غار والی نیکی جدا ذکر جدا تذکرہ میرے نبی نے کیتا کدی او نیکی منو عطا کر دو کہ یعنی حضرت ابو بکر صدیق اتنی سرکار نال محبت کیتی اتنا سرکار نال پیار کیتا پھر میرے نبی نے فرمایا کہ سب تو افضل ترین انسان جرا اس دنیا چ مصطفیٰ تو بعد ہے او حضرت ابو بکر صدیق دی ذات ہے او حضرت ابو بکر صدیق دی ذات ہے اللہ دے قرآن وچ جڑی آیت کریمہ پڑھی
وہ بھی ایدے ہی متعلق ہے. رب تعالیٰ نے فرمایا والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم المتقون. رب تعالیٰ نے فرمایا کہ او جیڑا سچ لے کے تشریف لے کے آیا اور جنہ نے اس سچ دی تصدیق کی تھی، رب تعالیٰ نے فرمایا کہ بے شک وہی لوگ ڈر والے نے. اس آیت پاک دی تفسیر دے اندر علماء نے اور حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولو بھی مروی ہے، آپ فرماندے نے کہ جاء بالصدق، ایدے تو مراد حضور صلی اللہ علیہ وسلم دی ذات ہے کہ یعنی سرکار صلی اللہ علیہ وسلم سچ لے کے آئے. تے فرمایا وصدق کا تو مراد حضرت ابو بکر صدیق دی ذات ہے کہ جنہ اس سچ دی تصدیق کی تھی، کہ جنہ آکھیا کہ واقعی حضور سچے نبی اور سچے رسول بن کے آئے. آپ فرماندے نے اس آیت پاک تو مراد حضور صلی اللہ علیہ وسلم دی ذات ہے تے نال حضرت ابو بکر صدیق دی ذات ہے کہ جنہ اس سچ دی تصدیق کی تھی کہ حضور واقعی سچے اور سچے نبی بن کے اس دنیا تے تشریف لے کے آئے. کس طرح حضرت ابو بکر صدیق نے تصدیق کی تھی؟ حضرت ابو بکر صدیق نے کس طرح آکھیا کہ واقعی حضور سچے نبی بن کے آئے، واقعی حضور صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے پیغمبر اور سچے رسول بن کے تشریف لے کے آئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ میں تجارت دا کاروبار شروع کیتا. بڑی قابل غور بات ہے، میں دسن لگا کہ واقعی اس آیت پاک تو مراد ہی حضرت ابو بکر صدیق دی ذات ہے کیونکہ سب تو پہلا تصدیق آپ نے کی تھی. آپ فرماندے نے میں تجارت دا کاروبار شروع کیتا تے تجارت کرن واسطے ملک شام دا سفر شروع کیتا. آپ فرماندے نے کہ جیرے والے میں قافلہ لے کے ملک شام جا رہا تے رستے تو ایک جنگل دے وچوں گزر ہویا. ابو بکر صدیق فرماندے نے جیرے والے جنگل دے اندر قافلہ داخل ہویا تے بارش تے آندھی تے طوفان شروع ہو گیا. حضرت ابو بکر صدیق نے اپنے غلام نو بلایا تے بلا کے فرمان لگے جا جنگل دے وچ ویکھ کے آ کے کدھر رات گزارن نو جگہ مل جائے کیونکہ آندھی ہے، طوفان ہے، بارش ہے. غلام گیا تے تھوڑی دیر بعد آ کے کہنے لگا حضور جنگل دے نا فلاں کونے دے اتے ایک عیسائیاں دا گرجا جے اگر اجازت ہوئے تے اس گرجے تو اجازت لے کے آواں کہ اسی اتھے آ کے رات گزار سکنے ہیں. ابو بکر صدیق فرمان لگے چل میں بھی تیرے نال چلنا. ابو بکر صدیق تورے تورے اپنے غلام دے نال اس گرجے دے دروازے چے آئے. آ کے آپ نے دستخط دیتی تے اندروں ایک غلام باہر آیا تے آپ فرمان لگے اسی مسافر ہاں، اسی تجارت دا ارادہ کر کے جا رہے ہیں، پردیسیاں تے بارش ہے، آندھی ہے، طوفان ہے تے رات گزارن دی اجازت لینا ہے. غلام بول کے کہنے لگا جی اندر جڑا پادری ہے او دی عمر ہے 400 سال تے 400 سال ہو گئے نے انہوں اللہ دی عبادت کر دیاں، 400 سال ہو گئے انہوں اللہ دے اگے جھکیاں. ایک وقت آیا سی کہ ایک مسافر آیا تے انہیں رات گزارن دی اجازت لئی تے انہیں گناہ کیتا کہ جی دی وجہ تو بادشاہ دی عبادت دے اندر خلل پیدا ہویا. او دن گیا تے آج دا دن آیا بادشاہ نے کسی نو رات گزارن دی اجازت نہیں دیتی لہذا تسی جا سکتے ہو. حضرت ابو بکر صدیق تورے تے موڑ کے فرمان لگے کہ ایک وڑی پادری نو اس بادشاہ نو جا کے آکھی کہ تیرے کو لو کوئی گارنٹی ہے وے کہ آن والا گناہ ہی کر کے جاوے گا. جیرا آیا او آ حضرت ابو بکر صدیق نے اتنا آکھیا تے آپ تور گئے. جیرے بلے غلام اندر آیا پادری نے پوچھا کہ 10 بار کون آیا سی. کتاب دے اندر آندا کہ پادری اتنا وڈیرا کہ او دیاں اکھاں دیاں پلکاں او دیاں اکھاں دے اگے آ گیاں، اکھاں نہیں کھول سکدا. اتنی او دی وڈیری عمر ہو گئی ہے 400 سال تقریباً. انہوں پوچھا کہ باہر کون آیا سی؟ کہنے لگا کوئی پردیسی آیا سی تے رات گزارن دی اجازت منگن دیا سی تے میں انہوں اجازت نہیں دیتی تے جاندی وار کہہ کے گیا کہ پادری کو کوئی گارنٹی ہے وے کہ آن والا گناہ ہی کر کے جاوے گا. پادری نے اتنا سنیا تے اپنیاں اکھاں دے اگوں پلکاں نو ہٹایا تے اپنیاں اکھاں کھولیاں تے اس غلام نو کہنے لگا کہ جا پوچھ کے آ جان والے تیرا نام کی ہے، جا اودے کولو او دا نام پوچھ کے آ. نوجوانوں کتاب دے اندر آندا اس پادری دا غلام دور دا حضرت ابو بکر صدیق دے کول آیا تے آواز دے کے پوچھدا جان والیا تیرا نام کی ہے؟
آ فرمان لگے مینوں لوکی ابو بکر صدیق آنکھ دینے میری ماں نے میرا نام عبداللہ رکھے آئے پادری کہنے لگا جا پوچھ کے کتھوں آئے او غلام دور دا ابو بکر صدیق دے کول آیا آ کے پوچھ دا جان والیا میرا پادری پوچھ دا کتھوں آئے آ فرمان لگے میں مکے دے وچوں آیا واؤ پادری کہنے لگا جا پوچھ کے او مکہ جرا دو پہاڑاں دے درمیان آپ نے فرمایا ہاں میں اسے مکے دے وچوں آیا واؤ کہنے لگا جا پوچھ کے کتھے چلے آئے آ فرمان لگے ملک شام تجارت کرن واسطے جا رہے واؤ پادری کہنے لگا جا انہوں پکڑ کے میرے کو لے کے آ جاؤ او دا غلام حضرت ابو بکر صدیق دے کول آیا آ کے کہنے لگا تینوں میرا پادری پیا بلاندائی تینوں میرا مالک پیا بلاندائی حضرت ابو بکر صدیق ترے ترے اس گرجے دے اندر آ گئے اس پادری نے سیدنا صدیق اکبر دا اٹھ کے استقبال کیتا پوچھ دا تیرا نام کی ہے آپ نے فرمایا میرا نام ابو بکر صدیق ہے پوچھ دا کتھوں دے رہن والا ہے آ فرمان لگے میں مکے دے رہن والا واؤ پوچھ دا کتھے چلے آئے فرمان دینے ملک شام تجارت واسطے جا رہا واؤ کتاب دے اندر آندہ اس پادری نے اپنے پرانے جے صندوق وچوں ایک پرانی جی کتاب نکال لئی اس کتاب نو ابو بکر صدیق دے سامنے کھولے آؤ ایک بڑی کتاب والویخ دے ایک بڑی ابو بکر صدیق دے چیڑے والویخ دے ایک بڑی کتاب والویخ دے ایک بڑی صدیق اکبر والویخ دے کہن لگا تجھے منو اوہی لگنا آ فرمان لگے دس کون لگنا وا کہن لگا ابو بکر ذرا اپنے پیڑ چو کپڑا ہٹا دے آ فرمان لگے میں تے رات گزارن آیا وا تو میرے کولو اتنیاں نشانیاں کیوں پیا ویکھنا کہن لگا ابو بکر تینوں تیرے رب دا واسطہ ہی ایک بڑی اپنے پیڑ چو کپڑا ہٹا دے حضرت ابو بکر صدیق نے اپنے پیڑ چو کپڑا ہٹایا انہیں ابو بکر دے پیڑ چے تل دا نشان ویکھیا اس پادری دیاں چیخاں نکل گئیاں ابو بکر صدیق دے سامنے روندا آئے نالے کہندے اے ابو بکر صدیق کدی تو جھوٹ نہیں بولیا اج منو سچی دسی تیرا یار کوئی محمد بھی ہے